خواجہ ویسے کرنی اٹھ کے دوڑ پہ اما کہنے لگی وے ذرا ٹھہر جاؤ میں نبی نے سنے آئے چار پیر مدینے جاندیاں لگ دینے چار پیروں دیاں لگ دینے وے اٹھاں پیروں دا بیلا دینی دوڑ دا جامی دوڑ دا یامی یہ نبی مل پہ دے بے خیامی نا ملے تے اڑی کی نا دے دیاں رکھی پچھے ماں پہ اڑی کا کر دیا نوجوانوں نے ٹھنڈے پانی دا گڑا پریا ماں دے سرانے رکھے آؤ انہیں کھانا بنا کے ماں دے سرانے رکھے آؤ ٹرن لگے ماں دے قدم چھم کے روئی جا رہے عرض کی تھی اماں دعا کری کملی والا گھر میں لے جاوے آئیے میں قرآن پڑھا کہ قرآن مجید متعدد آیات بینات اللہ نے اس مضمون نو بیان فرمایا پھر میں تو انہوں دساں کہ جنہاں نے ماں تے باپ دیا خدمتہ کی تھی رب نے انہوں نے کیسے عروج تے مرتبے عطا کی تھے سنیے قرآن اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا پروردگار نے قرآن دیا نا آیات جا فرمایا عبادت میری کری جا اپنے ماں پیانا اس نے سلوک کری جا پروردگار نے ارشاد فرمایا انہاں نال اف بھی نہ کری انہاں نو ہائے بھی نہ آکھی انہاں نو اوے کہہ کے بھی نہ کدرے بلا دے میں عرض کی تھی یا اللہ بلانا کیویں میں فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا اللہ نے ارشاد فرمایا بڑے کریم لہجے دے نال گل کرنی ہے عرض کی تھی یا اللہ کریم لہجہ کیڑا ہے پروردگار نے ارشاد فرمایا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم اپنے یار دی باری آئی فرمایا انہو لقول رسول کریم قرآن دی باری آئی فرمایا انہو لقرآن کریم جدو ماں پیاں دی باری آئی فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا اللہ نے رجا فرمایا میں بھی رب الکریم میرا یار رسول کریم ہے قرآن کریم ہے فرمایا جی میں تے میرا یار تیرے لی کریم اپنے ماں باپ واسطے میں تو کریم بن جاؤ نوجوانوں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا پوری دنیا پھر کے میں جد بھی کوئی مرتبے والا بندہ ملے آؤ نہ پوچھا دا سے مقام کتھو لینی انہیں آکھا یا تے میری ماں دی دعائے کسے نے آکھا میرے باپ دی دعائے کسے نے آکھا میرے مرشد دی دعائے پتہ لگیا مقام جدو بھی ملے دعا مدے نال ملے آؤ جناب چودھری محمد عارف لاہوری صاحب ای بھی جدو ٹائم لین گئے نہ پوچھے نہ کاروبار انہیاں رب نے عزتاں عطا کی دیا کتھوں اے مقام لے آؤ کہنے لگے آسی صاحب سوریاں میرے ماں پیاں دیا دعا نے پتہ لگیا مقام جن بھی ملدا ماں پیاں دیا دعا مدے نال ملدا ہے نوجوانوں اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن ملک انطاکیہ تو ملک شام والہجرت فرما رہے فرما دینے رستے دے اندر تھک گیا عرض کی تھی یا اللہ تیرا نبیاں تھک گیا سواری عطا فرماؤ اللہ نے فرمایا پہاڑی دی اونٹ چے چلے جاؤ اتھے کہ میرا ولی بیٹھا ہے ادھے کل جا کے سواری لے لو اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے میں پہاڑی دی اونٹ چے گیا اللہ دا ولی بیٹھا ہے میں سلام اکھے آؤ انہیں اکھے موسیٰ علیکم السلام فرما دینے انہوں میرے نام دا کیویں پتہ لگیا کہنے لگا نبی اللہ جیڑا رب تو انہوں میرے کل بیج سکتا ہے منوں تو آڈا نام بھی دس سکتا ہے اللہ دے نبی فرما دینے میں دائیں بائیں بیکھے آؤ اتھے پنڈ کوئی نہیں گرائی کوئی نہیں چک کوئی نہیں آبادی بستی کوئی نہیں اے بابا سواری کی تھولے آکے دے بے گا عرض کردہ نبی اللہ
کی ہویا جے پنڈ کوئی نہیں تو آنو تے سواری دی لوڑے میں جتھوں بھی لے آکے دیواں اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے بابا جدو یاد الہی تو پارے گئے ہویا انہیں آسمان ولبے کیا بدل دا ٹکڑا ہوا چھوڑ دا جا رہے اس بابے نے انگلی دا اشارہ کیتا انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین تے آ جاؤ اللہ دے نبی موسیٰ فرماتے نے بابے دا اشارہ ہویا بدل دا ٹکڑا زمین تے آ کے گھوڑا بن گیا عرض کردہ نبی اللہ بے جو سواری آ گئی ہے اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے بہنا تے بھول گیا فرمان لگے بابا میں نبیاں تو ولی ہیں فرمایا دس کنیاں کو راتا جاگے بیٹھا ہے کنیاں کو تسبیحاں پڑھ بیٹھا ہے کنیاں کو سجدے کر کے اللہ نو راضی کر لے آئی فرمایا بدلاں دے ٹکڑے زمین تے بلا لینا ہے بابے دیاں چیخاں نکل گئی عرض کردہ نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میرے راتاں دے جگراتیاں دا کمال ہے فرمایا بابا دس شانہ کتھوں لئیاں عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا ہوں میری وڈیری جی ماں بیمار ہو گئی نہ کچھ نہیں کی تھا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہے ہوں عرض کی تھی نبی اللہ جڑے ویلے ماں دا آخری ویلا آیا میری اماں فرمایا بے پتر آیا جاؤ درہ جاندی وری ماں دے سینے نہ لگے جاؤ نہ نیلی چھت والے نہ دو گلہ کرنی آوانے عرض کی تھی نبی اللہ میں ماں دے سینے تے لیٹ گیا اماں نے آت جو کہ عرض کی تھی یا اللہ 20 سال میرا پتر میری خدمتہ کردہ رہے آئے میں جو مانگ دی رہی ہوں میرا پتر لے آکے دیندہ رہے آئے اج میں ٹر چلی آؤں میرے بعد کسے ماما بدگاں دعاواں نہیں دینی آؤ عرض کی تھی یا اللہ میں ایک کوئی دعا دے چلی آؤں جی میں 20 سال میری مندہ رہے آئے جدو میں ٹر جاواں تو اے دیاں مندہ رہی عرض کی تھی نبی اللہ ماں نے دعا کی تھی میری ماں دی روح پرواد کر گئی نارو بال والے مرنا تے سارے آنے میں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مر جائے نہیں تے پوچھئے دیکھلو جی دی ماں مر گئی ہے میاں صاحب فرما دینے اے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرنے کنڈ خالی تے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرنے کنڈ خالی تے ماما باجے محمد بخشا اے کون کرے رکھوالی بھائی ماما باجے محمد بخشا اے کون کرے رکھوالی موسیٰ کلیم کو ہے دور دے آئے تے عرض کیتی او ولی تے میں نبی میں نبی نو دے کل بھیجے تے انہوں انہی شانہ دیتی ہیں کہ بدلہ دے ٹکڑے زمین تے بلا لیندے اللہ فرمایا موسیٰ تو اس گل تو حیران ہے انہیں بدل دے ٹکڑا زمین تے بلایا فرمایا کدے بابا ہاتھ چکے دعا کرے نا کہ یا اللہ آسمان زمین پہ اتار دے تے دعا میں ای بھی من لنی ہے کیونکہ ماں بابے وال نہیں پہ ویکھدا میں تے ماں دی دعا وال پہ ویکھنا وا ایدہ مطلب ہے کہ پچھلیاں قوماں تے جڑے ولی بنے ماں دی دعا نال بنے تے ماں دی دعا اج بھی موجود ہے تے ولایت ابو اج بھی کھلا ہے ایدہ مطلب ہے اج بھی کو ماں پہ دی دعا لے لے تے اج بھی وہ ولی بن سکدا ہے دعا کریا کرو ماں نہ جائے اج ماما روندیاں تے باپ کو لاندے میں تو ہاڑی گل تے نہیں کردا تسی تے فرما بردارو پر او ماما جڑیاں وڈیریاں ماما رو کے آ کے کہندی ہے اسی صاحب کوئی تعویذ لکھ دیو کو وظیفہ دیو میرا پتر مینوں بلاندا نہیں اس ویلے کلیجہ پھٹ دے
मां ते बाप की कदर वेखनी होवे ना ते अपने पिंड ईद वाले दिन वेखियो जदों सारा पिंड नवे कपड़े पा के ईद मनादा होवेगा पर जिन्हां दी मामा ते बाप टुर गए ना उन्हें ईद पढ़ के घर नहीं जाना उन्हें ईद की नमाज पढ़ के कब्रिस्तान जाना सारा जमाना ईद मनादा होंदे ते कब्रिस्तान कोई मां दी कब्र ते रोंदा होंदा कोई बाप दी कब्र ते रोंदा होंदा जेड़े ईद वाले दिन कब्रिस्तान रोंदे ने उन्हां कोल पुछो मां की होंदी है उन्हां कोल पुछो बाप की होंदा है फिर ईदा भी ईदा नहीं लगदियां जदों मापे टुर जावन लोगों को कब्रिस्तान चो डर लगता है पर जदों मां कब्रिस्तान टुर जाए ना फिर कब्रिस्तान चो डर भी नहीं लगता मेरी मिल्लत के नौजवानों एक दिन नबी करीम अलैहिस्सलाम ने इशा की नमाज पढ़ाई इमाम बहकी रहमतुल्लाह अलैह ने शोबुल ईमान के अंदर हदीस पाक लिखी कि इशा की नमाज पढ़ा के जदों रुख अनवर सहाबा वल कीता ते हुजूर दी अखियां च इंज अथरू जिवें तस्बीह टुट जावे ते तस्बीह दे दाने गिरदे सहाबा ने अर्ज की सोने असा ते तुहाडे वजू दे पानी दा कतरा कदे जमीन ते नहीं डिगन देता तेरे अथरू माइया कौन वेखे अखे कमली वाले क्यों रोंदे हो या रसूल अल्लाह किसे दुख देता ते सानू दसो असी अपने पुत्र तुहाडियां जुल्फां दे कुंडलां तो गार देंगे क्यों रोंदे हो सैयद आलम ने फरमाया सहाबा मैनू कोई गम नहीं मैनू किसे कोई तकलीफ नहीं देती अर्ज की फिर रोंदे क्यों फरमाया मैनू मेरी मां दी याद थी आती मां याद आ रही फरमाया सहाबा जो मेरा दिल कर दे काश मेरे हुजरे च मेरी मां आमिना बैठी हो मैं इशा की नमाज पढ़दा होवां ते अचानक मेरी मां की आवाज आवे मुहम्मद मेरी गल सुन जा फरमाया मैं मुहम्मद का दिल करदा मेरी अम्मी की आवाज आवे ते मैं रब की नमाज छड़ के अपनी मां की गल सुन के आवां अज मामा रोंदियां ते बाप कुरलांदे अद्धी रात वेले पुत्र घर आवे ते बाप पूछे ना किथों आया अज दे पुत्र जो गोरी पा के बाप वाल वेखदे ने कि अगली रात बाप बेचारा पूछे ही ना किथों आया इस घर को आग लगी घर के चिराग से पर जिस नबी दा तू कलमा पढ़िया ना उस नबी ने फरमाया कदे मैं मुहम्मद दी मां बुलावे ना फरमाया मैं रब दी नमाज छड़ के ते मां दी गल सुन के आवां मेरी मिल्लत के नौजवानों साढ़े सियालकोट के अंदर ना एक तारीख बहुत बड़े खतीब गुजरे उन्होंने नाम सी हजरत अल्लामा मौलाना मोहम्मद यूसुफ सियालकोटी रहमतुल्लाह अलैह आप फरमाते सन जब मैं जलसियां ते तकरीर करे जाना ना तो लोग इश्तिहारां ते मेरा नाम लिख देने ते मेरे नाम दे नाल अलकाबात लिख देने खतीब पाकिस्तान मुकर्रर शोला बयां आलिम नबील फाजिल जलील हजरत अल्लामा मौलाना हाफिज कारी मुफ्ती मोहम्मद यूसुफ सियालकोटी नक्शबंदी मुजद्दिदी दामत बरकातुहुमुल आलिया फरमाते लोग इन्ना मेरा लंबा नाम लिख देने पर मेरे कलेजे ठंड नहीं पैंदी पर जदों अद्धी रात वेले जलसा मुका के घर जावां ना ते जवान पुत्र सुते होंदे ते वडेरी जी मां जागदी होंदी तुसी सर्दी दे मौसम च जलसा सुनन आयो ना रात तो 2 बजे तुसी घर पहुंचोगे ना ते वेखियो मां जागदी होवेगी मावां जागदी होंदियां ते मावां नूं पुत्रां दे बैल देवन दी लोड़ नहीं दरवाजा खड़काण दी लोड़ नहीं पुत्र आउण ते मां दी धड़कनां ही तेज हो जांदियां ने मां दा अपने पुत्र नाल खूनी रिश्ता ते रूहानी रिश्ता ऐसा होंदा है आ फरमाते ने मां जागदी होंदी पुत्र सुते होंदे मैं जाके अज दरवाजे ते हाथ ही रखना ते अंदरों मेरी मां की आवाज आउंदी है वे जूसबा आ गए तुसी नहीं समझे बाहर लोग हजरत साहब कहंदे ने हुजूर कहंदे ने अल्लामा साहब कहंदे ने पर जिहड़ी घर च मां है ना वो अनपढ़ भी है वो पेंडू भी है वो सादी भी है उन्होंने तलफुज ना यूसुफ कहना नहीं आता उन्होंने यूसुफा कहना भी नहीं आता पर प्यार ना कहती है जूसबा भी आ गए फरमाते सन अद्धी रात वेले होरे किहड़े प्यार ना जूसबा कहती है कलेजे ही ठंड पा देती है तेन चीमा चट्ठा राजपूत राणा साहब जट साहब भट्ट साहब मलिक साहब चौधरी साहब कहने वाले जमाने च लखां भी होणगे पर ओ जेड़ा तेन पप्पू ते मिठू कह के गां बुलांदी है ना मां टुट गई तो रात को सराने च सिर दे के रोया करेगा कोई उंज बुलावे जिवें अम्मी बुलांदी सी कोई तो उंज प्यार करे जिवें मेरे अब्बू करदे सन पर इन्हां वर्गा कोई होवे ते इन्हां वर्गा प्यार करे इन्हां वर्गा कोई होवे ते इन्हां वर्गा बुलावे ना टुर जावां
تے پھر حسرتا ہی رہ جا دیا نے میرے کل چند دیر پہلے ایک بڑے وڈیرے جب بابا جی بیٹھے میری عادت ہے میں پوچھے ماں کہ بابا جی زندگی کیویں دی گزری کہنے لگے 80 سال میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں کی گزر گئی پر شکر ہے پتر جوان ہوئے نے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تے اللہ نے کوٹھیاں بھی دیتیاں کاراں بھی دیتیاں رب دے بڑے فضل ہو گئے نے میں ویکھیا تے بابے دی اکھ وچ موٹے موٹے اتھرو میں کہا بابا جی کو دل دی حسرت رہ گئی ہو کہنے لگے 80 صاحب کوئی حسرت نہیں میں پوچھا بابا جی پھر روندے کیوں ہو تے اتھرو صاف کر کے کہنے لگے 80 صاحب ہور تو کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی بیٹھ کے دل کردا کدے اندر ماں ہوئے نا کدے اندر جاواں تے میری ماں بیٹھی ہوئے پر کتھوں لے کے آواں ماں جڑی آج میں گھر جاواں تے ماں میرا انتظار کر دی ہوئے میری ماں اندر بیٹھی ہوئے ماما ٹر جانتے حسرتا رہ جاندیاں کاش میری ماں ہوئے کاش میرے ابو ہوئے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے لیں ماں مرتے آئے اے ماں پہ مکی دے آئے ویر مرنے بیڑا بیلا اے باؤ مرے باؤ مرے تے محمد بساؤ اے مک جاندہ جے میں لاؤ بھائی باؤ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ ایک دن ابو جاؤ نے میرے نبی دے مدد دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلیا کملی والے روندیاں روندیاں کعبے دے اندر آ گئے سارا دن کملی والے کعبے بھلوے کے روندے رہے نلے عرضہ کر دے رہے ربا دکھ ماما نو سنائی دینے دکھ پیوان نو سنائی دینے عرض کی تیا اللہ میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں انما عشقو بسی و حضنی الاللہ عرض کی تھی کعبے والے میں تینوں دکھڑے سناؤنے آیا ہوں سارا دل کملی والے کعبے بھلوے کے روندے رہے ادھر شام دا بیلا ججا میر حمزہ شکار کر کے گرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی فرماتے نے رونی کیوں ہیں کہن لگی کعبے کلوں گدری ساں محمد کلیاں بیٹھ کے پھر روندہ سی چاچے نے پوچھے کیوں روندہ ہے کہن لگی سنے ابو جاؤل نے مارے ہیں چاچے دا خون کھولیا جا کے ابو جاؤل دے سرے چے کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے نہ لا لے آؤ کہن لگے سنے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھ دا میرے نبی نے رو کے چاچے دے بازو چھوڑا دیتے ہیں فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی باپا نہیں آج کدے ماں زندہ دی انج نکرہ جکھلیاں بے کے ناروں داؤ آج کدے باپ زندہ داؤ لوگ یتیم سمجھ کے نہ مار دیں پر آج ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ اے باغاں دے وچ ہری اللہ توتا پھر دا ڈالی ڈالی اے جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا دا والی بھائی جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا دا والی وہ جڑا تیرے بیڑے دا باغ تیری ماں نے لگایا نا اس بیڑے دے باغ دا مالی تیرا باپ ہے مالی ٹوٹ جامن تے باغ اجڑ جاندے نے
میری ملت دے نوجوانوں بچہ اپنے باپ دی انگلی پھکڑ کے نا تے بازار چو گزر جائے تے بچے نو یہ لگتا ہے جی میں سارے بازار دے کھلونا ہی میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے بچے نو کوئی جھڑک مارے تے بچہ پہلی گلے کردہ میں اپنے ابو نو دسانگا کیونکہ بچے نو اپنے باپ تے مان ہوتا ہے مان ہوتا ہے کہ میرے باپ نے میں نو ڈگن بھی نہیں دینا تے یتیم نو کوئی جھڑک مارے تے یتیم چپ کر جاندہ کیوں او کنو دسے ہو دا تے باپ ہی ٹر گئے زمانے دیا ساریاں جھڑکا یتیم کھا کے بھی چپ کر جاندے نے نبی کریم علیہ السلام نے مان و عظمت دیتیاں تے فرمایا الجنت تحت اقدام الامہات فرماتا جنت ماما دے قدمہ تھلے بھی پر جدو بابے دی باری آئی نا تو سکت غور کیتا ہے ناروال والے ہو کسی کو 10 مرلے دا پلاٹ ہوئے نا کسی ناروال دی اچھی سوسائٹی لاہور دی اچھی سوسائٹی یا سیالکوٹ دی اچھی کسی ہاؤسنگ سوسائٹی دی اندر تے پیڑ دے لوگ کہندے نے بندہ بڑا امیر ہے کل کروڑا روپے نے کیوں یہ کل سیالکوٹ یا لاہور دی فلان سوسائٹی دے اندر 10 مرلے دا پلاٹ ہے تو جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے وہ بندہ بڑا امیر ہے تیری تے میری ماں کنی امیر ہے کہ جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے زمین تے آسمان اکٹھے کریے نا تے جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں ہو سکتے تے ماں دے قدمہ تھلے ساری جنت ہے پر کدے غور کر کے ویکھو کہ ایڈی امیر مائی جدے قدمہ تھلے جنت ہے او ساری زندگی روٹیاں ساڑے ابو دیاں پکان دیئے کپڑے ساڑے ابو دے دھوے کپڑے ساڑے ابو دے پریس کرے شوہر دے قدم بھی دباوے میں نے سچی دسیو ایڈی امیر مائی جڑے بابے دیاں نوکریاں کر دیو بابے دی کنی کشان ہوئے جدیاں ماں بھی نوکریاں کرے ماں دی قدمہ تھلے جنت پر سید عالم نے فرمایا باپ جنت دا درمیانی گیٹ مین گیٹ ہے فرمایا اس گیٹ چو گزر کے ماں دے قدمہ والی جنت جانا ہی جی یہ دروازہ ہی بند ہو گیا تے قدمہ والی جنت کی میں جانا ہی جی ماں دے قدمہ والی جنت جانا تے حضور نے فرمایا ابو والے بوے دا خیال رکھیں اسے بوے چو گزر کے جانا جنتیاں کو کندہ پھلان کے نہیں جانا دروازے چو گزرنا دروازہ باپ ہے سال لکھا حاجی حج کر کے آئے لکھا کر کے آنگے اللہ سارے دے نصیبہ چ کرے سیالکوٹ یا لاہور ایئرپورٹ تے کھلو کے حاجی صاحب نے پوچھو حاجی صاحب لکھ روپیہ لگا کے حج کر کے آئیو اتھے گرمیاں پہاڑاں تے دوڑاں بھی لگا کے آئیو میں پچھلے سال حج تے گیا تے میں دیکھیا کہ اتھے حاجیاں دیا لشاں گلیاں چ بکھریاں پر اپنی اکھاں نال ویکھیاں کچھ پیاس نہ مر گئی کچھ گرمی نہ مر گئی اتنا مشکل حج لوگا کیتا پر آن لگیا سعودی عرب والے کو سرٹیفکیٹ نہیں دیتا کوئی سند نہیں دیتی کوئی گارنٹی کارڈ نہیں دیتا کہ حاجی صاحب لکھاں روپے لگا کے آئے ہو بڑی محنت کر کے چلے ہو تہاڈا سرٹیفکیٹ ہے تہاڈی سند ہے کہ تسی حاجی صاحب ہو گئے ہو تہاڈا حج قبول ہے حاجی صاحب کہنے گے کوئی گارنٹی نہیں کوئی سند نہیں کوئی سرٹیفکیٹ نہیں قبول ہے کہ نہیں یہ رب نو پتہ ہے یہ مطلب ہے کہ کعبے حج کر کے بھی آ جائیں تیرے کو گارنٹی کوئی نہیں پر مدینہ دے والی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے فرمایا سویرے اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے رب تینوں ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب عطا کرے گا کعبے دے حج دی کوئی گارنٹی نہیں پر جب باپ دی واری آئی نا پہی عارف جی یہ نہیں فرمایا کہ جڑا سویرے اٹھ کے تے باپ نو خرچہ دے وے ابو دا حال پچھے قدم دباوے ابو دی جیبے چے خرچہ نہیں ایک اللہ بات دیا فرمایا جڑا صرف ابو نو ویکھ کے مسکرا دے وے ابو نو ویکھ کے متھے تیوڑی نہ پاوے اے نہ سمجھے میرا دنیا چا سب تو بڑا دشمنی میرا باپ ہے نہیں ابو نو ویکھ کے نہ خوش ہوئے کہ مسکرا دے وے فرمایا رب دے نامہ اعمال چ ایک قبول حج 2 عمریاں دا ثواب لکھ دے ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے نبی فرمانو 2 حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے کریم نے فرمایا 3 حجاں دا ثواب باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے آج کتنے خوشبخت بیٹے نے کہ جنہاں نے اپنے والدین دے اشالے ثواب دے واسطے اس حسین محفل دا انعقاد کیتا یہ حق تے ادا نہیں کیتے جا سکتے
پر چلو کچھ نہ کچھ تے انہاں دے احساناں دے بدلے ادا کریے نا قیامت نو اللہ انہاں دے درجات دی بلندی فرمائے انہاں نو حضور دے لوائے الحمد نیچے رب تعالی جگہ نصیب فرما دے وے تے آج جڑے نوجوان میری ملت دے بیٹھے میرا دل کہ انہاں نو اسے بہانے میں عظمت والدین دے حوالے نہ کچھ سب کم چیزاں عرض کر جاواں گرامی قدر حضرات ایک نوجوان ایک دن نبی کریم دی بارگاہ جایا توجہ نوجوان کھڑا ہو گیا تو کہہ لگا یا رسول اللہ میں تواڈی عدالت وچ ایک مقدمہ لے کے آیا میرے کریم نے فرمایا جی بیٹا بولو کدا مقدمہ کدی شکایت انہیں عرض کی تھی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا رسول کریم نے لکھیا کہ میری عدالت وچ باپ دی شکایت میں تے انہاں نوں باپ دی عظمتاں سکھاون آیا سا ادب سکھان آیا سا نبی کریم نے فرمایا بیٹا بولو کی شکایت انہیں عرض کی تھی یا رسول اللہ میں وڈا ہو گیا جوان ہو گیا میں بال بچے والا یا رسول اللہ میں جدو کمائی کر کے لے ہونا تو میرے ابو جی میری کمائی چکو جو پیسے لے لیں دینے تو میں اولاد پالا کہ ماں پہ پالا حضور نے فرما کی چاہنا ہے انہیں عرض کی تھی میرے ابو نو بلاؤ تو میرے ابو نو بلا کے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ مگیا کرے اور نبی کریم علیہ السلام صحابہ نو فرمایا صحابہ اس نوجوان دے ابو نو کون جان دے ایک صحابی نے عرض کی تھی یا رسول اللہ مدینے تو دور انہ دا گاؤں ہے انہ دے باپ بڑے بڑیرے جیتے میں جانا حضور نے فرمایا جاؤ بابے نو بلا کے لے آؤ صحابی رسول کے جا کے دروازہ کھڑکایا وڈیرا یا بابا باہر آیا جدی کمر جھکیے لاٹھی ٹیک دے پسینہ پہ وگے آکے پوچھ دا آن والے تو کون ہے فرمایا میں مدینے تو آیا نبی کریم نے بھیجے ہے تے بابا جی تو انہوں کملی والے مدینے پہ بلان دے اس گاؤں دا نا کیے جی دودھ کے دودے والی ناروال والے ہو اے عمرے دا ٹکٹ نکلے نا محفلے تو سا ویکھیا جدھر نکل دا روندہ رات میں دو تقریرہ کی تھی تو اوتھے نا عمرے دے دو ٹکٹ سان تے او جدھر ٹکٹ نکلیا نا پرسوں میں حاصل پور سان تے اوتھے ایک بچے دا نوجوان دا عمرے دا ٹکٹ نکلیا او دا وڈیرا جب باپ میرے سامنے کھڑا جدو کمرے چاہے تے میں اس بچے نو آکھیا بھائی تینوں مبارک ہوئے او کہنے لگا سی صاحب میں نہیں جانا میں اپنے ابو جی نو بھیجنا تو باپ رون لگ پیا تو کہنے لگا سی صاحب دیکھو میں نے حضور نے بلایا سچی دسیو 15ویں صدی دے اندر 1500 سال بعد جدہ عمرے دا ٹکٹ نکلے انہوں حضور نے بلایا تو انہوں چاہ چڑھ دینے تو جدہ دروازہ کھڑکا کے کسی آکھیا ہوئے چل بابا تینوں مدینے کملی والے پہ بلا دینے اس بابے نو کنے کو چاہ چڑھے ہون گے پنجابی سیال کوٹی تے نارو والدی زبان چاکھاں تے بابا پاؤندے پیری مدینے والی ٹور پہ نالے لاٹھی ٹیک دا مدینے والا آوے تے نالے آکھے لوگو جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا جی انہیں میں نو بلایا جی بابا ٹوریا مدینے دی گلیاں چایا اساں ویکھے گلیاں سجنا دے گلیاں محلے ولی گو سے بیٹھے نے راما نو ملے بابا آیا تے مسجد نبی دی چوکھر پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ میرے نبی نے وعلیکم السلام کہہ کے بابے نو بلایا تے بابا قریب آکے بیٹھ گیا کہنے لگا کملی والے انہوں راما تو صدقے جتو تیرا پیغام گیا سونا میں حاضر ہاں یا رسول اللہ میں نے کیوں بلایا جی حکم ہوئے ذرا دل تے ہاتھ رکھ کے میری گل سنے اور نبی کریم نے اس نوجوان والی اشارہ کیتا حضور نے فرمایا بابا جی اے نوجوان کون ہے وڈیرے جو باپ نے پتر دے چہرے والے ویکھیا تے بڑا خوش ہو کے کہنے لگا یا رسول اللہ اے میری جان ہے اے میری جان ہے نبی کریم نے فرمایا پھر جڑی تیری جان ہے نا اج نے تیری شکایت محمد دی عدالت چ لگا دیتی تیرا مقدمہ پیش کر دیتا ہے بابے دی ہائیں نکل گئیاں تے بابا زاروں کی تار رو پیا حدیث کے پاک چاہتا ہے جب بابے تے نبی پاک دے درمیان مکالمہ ہو رہا ہے اچانک جبریل آگے تے عرض کی تھی یا رسول اللہ فیصلہ بعد چوے گا مقدمہ بعد چو سنے ہو بابا جدو اپنے گھروں نکلے نا تو اڈی بارگاہ چون لئی انہیں رستے چ آؤندے آؤندے اپنے دل چ کوئی عربی دے شعر پڑھے نے اپنے پتر دے غم تے دکھڑے دے اس بابے نو کو وہ شعر سنا نبی کریم نے فرمایا بابا جی سنے اپنے پتر دے غم میں تو ساں کوئی شعر پڑھے نے وہ تے سناؤ بابا کہنے لگا کملی والے تو واقعی سچا نبی ہیں وہ شعر تے مجھے میرے کنہ نے بھی نہیں سنے وہ دکھڑے تے میں دل چی رکھے نے سونے انہوں دی بھی خبر ہو گئی رسول کریم نے فرمایا بابا وہ شعر سنا نوجوانوں سے بابے نے عربی دے شعر جو دکھڑا سنایا دکھیے دی گل دکھیے جانے سکھیے نکی خبراں او پنجابی چودہ آسان جا ترجمہ عرض کرا بابے نے عرض کی دی کملی والے جدو میں جبانے ہویا
میری شادی ہوگی ہر نوجوان دی طرح میں دعاواں کردا رہیا ادھی رات ویلے جا کے کعبے دے پردے پھڑ کے عرضاں کردا رہیا کعبے والے مینوں پتر دے دے عرض کیتی یا اللہ مینوں میرا وارث دے دے یا اللہ بڑے پیدا سایا را دے دے ادھی رات ویلے کعبے دے پردے پھڑ کے روندا رہیا پتر منگدا رہیا عرض کردا رہیا یا اللہ مینوں میری دولت دا وارث دے دے یا اللہ بڑے پیدا سہارا عطا کر دے میاں صاحب فرماندے نے سکھ پتراں دی ڈاڈی ہوندی اے سکھ پتراں دی اوے ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے نبیاں بھی منگے کر کرے عذر بہانے عرض کی تھی کملی والے ادھی رات ویلے دعاواں کردا رہیا اللہ نے مینوں پتر دے دیتا سونیا جڑے ویلے نہ پہلی باری گودی چٹا کے میں ویکھیا اے کملی والے آوندیا میری جان بن گیا سونیا ساری رات خوشی جے دے سرانے بہ کے گزاردا رہیا کملی والی اے ہسدا سی میں ہسدا سا اے روندا سی میں روندا سا انہیں کدے بیمار ہو جانا اے دے مرن دے خوف نال میں جوندا ہی مر جاندا رہیا اپنے لباں چ لقمے نکال کے دے منہ چ ڈالدا رہیا اے مکے دیاں پہاڑیاں گواہ اے عرب دیاں پہاڑیاں گواہ سارا دن انہاں موڈیاں تے چکے سیراں کراندا رہیا عرض کیتی کملی والی اے جو جوان ہوندا گیا میریاں صدراں جوان ہوندیاں گئیاں عرض کیتی سونیا ویلا بھی آ گیا اے دے وال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے اے دی کمر سیدھی ہوگی میری کمر جھک گئی اے دے تے جوانی دی بہاریں آ گئی میرے تے بڑے پہ دی خدائیں آ گئی اج ویلا آ گیا ہے میرا پتر جوان ہو کے میرے نبی نو میریاں شکایتاں کردا ہے بابا نالے روئی جا رہے میرے نبی دیاں کچی اتھرو آ گئے صحابہ بھی بابے دی داستان سن کے روئی جا رہے عرض کردہ کملی والے آؤ دسو میرا پتر کی کہندہ ہے فرمایا بابا تیرا پتر کہندہ میں جوان ہو گیا بچیاں والا ماؤ میرے بابے نو کہو میرے کلوں بابا نہیں پلے آ جاندہ میرے بابے نو کہو پیسے نہ مگیا کریں بابے دیاں چیخاں نکل گئیاں رو کے کہن لگا کملی والی آؤ اے میریاں کمائیاں کھاؤں کے پلن والوں اے دے جو کمائی جو میرے حصے مکے گئے نہیں عرض کردہ کملی والی آؤ سنیا مدینے والے نبی نے فرمایا جدو بیٹیاں تے بہنا بھوبے آ جان خالی نہ بھیجیا آ جائیں کملی والی آؤ میں بڑے رائے ہو گیا تھیاں ملنے ہوندیاں ہونے میریاں بہنوں میں نو ملنے ہوندیاں ہونے کملی والے آؤ کمان جو گوی نہیں رہا سونیا ہاتھ کم دینے کمر جھک گئی ہے سونیا میں بیٹیاں نو خالی کی میں بیج دے ماؤ ساری زندگی ونڈا رہے آؤ کملی والے آؤ کمان جو گا نہیں رہا کملی والے آؤ یہ دیکھنو تھوڑے پیسے لے کے اپنی ادھیاں نو دے دینا یہ دیاں پھپیاں ملنو دیاں نہیں سونیا جدو پینا ٹر دیاں نے کچھ دے کے بیجنا ہوا کملی والے آؤ جے تسی آخ دے ہو آج تو بعد میں دیکھو لوں کچھ نہیں لمانگا میرے آقا نے بیکھیا بابا روندہ ہی ٹر پہ آؤ میرے نبی اپنی جگہ بھی اٹھ کے سنو جبان دے قریب آئی رحمت عالم نے دے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن باپ دیاں شکایتاں کرنا والی آؤ فرمایا محمد فیصلہ سنی جاؤ فرمایا انت و مالک علی ابی کا فرمایا جی میں تو ایسا بابے دائیں تیری کمائی بھی بابے دی فرمایا سن باپ دی ایسی کہتا کرنے والے آئی محمد دی عدالت دا فیصلہ فرمایا انت و مالک علی ابی کا فرمایا جی میں تو اپنے باپ دا نا تیری کمائی بھی تیرے باپ دی ہے تو
کون ہو میں باپ نو اپنی کمائیاں چو حصے دین والا فرمایا تو تے آپ باپ دا حصہ ہے یارو جڑا سعودی عرب دے 17ویں منزل تے جا کے گرمیاں دی دوپہر نو بابا دہاڑی لگاندا ہے وہ اس واسطے لگاندا ہے کہ میرا پتر جڑا میٹرک دے پیپر پاکستان دیندا ہے وہ گرمی چ نہ پڑے وہ اسی والے ٹھنڈے کمرے چ پڑے میرے پتر نو کدھر گرمی نہ لگ جائے تے پتر پڑھ لکھ کے جوان ہو کے کہندا ابو جی تساں میرے لئے کیتا کی ہے میرے لئے کی کیتا اس ویلے باپ دا کلیجہ پھٹ جاندا ہے کہ پترا تیرے پیچھے تے میں اپنی جوانی قربان کر چھڑی تیرے پیچھے تے میں اپنی زندگی دیا ساریاں لذتاں ختم کر دیتی ہیں تو میں نہ پوچھنا میں تیرے لئے کیتا کی ہے میری ملت دے نوجوانوں سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چمیا کر میں ممبر رسول تے بہ کے دعویٰ کرنا اس دن زمانے تے تیری کانڈ کوئی نہ لا سکے گا سویرے اٹھ کے ماں دے قدمہ دا بوسہ لے اپنے ابو دے ہتھاں دا بوسہ لے زمانے چ کانڈ کوئی نہ لا سکے گا اے تسی انہیں بابے انہیں فقیر انہیں درویش تے ولی ویکھے زندگی چو سونے پر کدے غور کر کے بیکھا جی اے ہر محفل چک نعرہ لگ دے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید جاؤ پاک پتن جا کے بابے فرید نو پوچھو بابا فرید ولی تے زمانے چ انہیں نے پر نعرے تیرے کیوں لگ دے تے قبر چو آج بھی آواز آوے گی پلا ہوئے میری ماں دا پلا ہوئے ماں دا او ماں جنہیں بچپن چاکیا فریدہ نماز پڑھیا کر آکھیا میں نماز پڑھیے کی مل دے آکھیا پتر نماز پڑھیے تے رب شکر دے دے ماں نو پتہ سے انہوں شکر بڑی پسند ہے مٹھا پسند ہے اذان دی آواز آئی تھی آکھیا میں نماز پڑھیے امی نے فرما تو وضو کرتے میں مسلح بچھاواں امی نے شکر دی پوڑی بنا کے نا مسلح دے نیچے رکھی جدو سلام پھیریا تے آکھیا امی شکر تے نہیں ملی امی نے فرما پتر جدو نماز پڑھیے تے شکر مسلح دے نیچے رکھ جاندے نے مسلح چکیا شکر کھا دی لطف آیا اگلی اذان دی آواز آئی آکھیا امی نماز پڑھیے امی نے فرما بیٹا تو وضو کر انہیں وضو کیتا تے ماں نے مسلح تھلے شکر دی پوڑی رکھ دیتی اس ماں تو صدقے نہ جائیے اور جنہیں شکر دیاں پڑیاں کھوا کھوا کے پتر نمازی بنا لیا جدو پکے نمازی ہوگے نا پکے نمازی پکے رمضان شریف آن والے نا تے ویکھو جتیاں دی جگہ تک نمازی ہونے نا پر جس دن عید دی نماز دے ویلا ہونا نا تے عید پڑی جانی ہے تے ظہر پڑی جانی ہے تے ظہر ویلے اوہی 4-5 نمازی ہونا نا تے او جڑے جتیاں تک سن پھر او کیڑے سن یہ مطلب پکے نہیں سن پکے نہیں سن اور ساڑھے ایک بزرگ فرمان دے سن آسی صاحب ساڑھے زمانے جو مسجدہ کچیاں ہو گیا سن تے نمازی بڑے پکے ہوں دے سن ہن مسجدہ پکیاں ہو گیا تے نمازی کچے ہو گئے مسجد مرثیہ خواہ ہیں کہ نمازی نہ رہے جب بابا فرید پکے نمازی ہو گئے تھے ایک دن بارو کھیل کے آئے تھے آپ ہی مسلح بچھا کے نا تے نماز پڑھن لگے امی بے کے فرمایا وے فرید وے پتر مسلح بچھان لگے وے وضو تے کر لے عرض کی تھی امی وضو بارو کر کے آئے ہیں انہا کہہ کے تھے فرید نے نماز نیت کر لی تھے اندر ماں نے بھی مسلح بچھا لیا اما سجدے چرو کے کہن لگی یا اللہ جماع دی عزت رہ جماع دی لاج رکھنی اجے شکر نہ ملی یا اللہ ماں دا راد کھل جائے گا اج شکر نہ ملی کدرے فرید دا دل نہ ٹوٹ جائے میرا فرید کدرے بے نمازی نہ ہو جائے اما نے سجدے چرو کی عرضہ کی تھی یا اللہ جماع دی لاج رکھنی یا اللہ میرے پتر دا دل نہ توڑی اما نے سجدے چڑے درد نہ دعا کی تھی ادھر فرید نے نماز پڑھ کے مسلح چکیا دیکھیا نیچے شکر دا دریا پہ چل دائے آواز دے کے کہن لگے اماں جی آنکھی ہے اماں نے دوڑ کیا کہ ویکھیا شکر دا دریا پہ چل دائے اماں سینے لا کے متھا چمے آؤ متھا چم کے فرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہی آئے اجے انہاں رکھی سائیاں آپ رکھیے پتہ لگیا پاویں بابا فرید ہی ہوئے پر پیچھے دعاواں ماں دی گئی ہیں میں ایک دی گل کی تھی بڑا وقت درکار ہے آؤ میں تانوں آخری گل تے بس او دے چے میں سارا لوبے لباب عرض کر دے ماں نبی کریم جدو ہجرت کر کے مدینہ شریف آئے نا اثر دی نماز دا بیلا ہویا تے نبی کریم نے فرمایا آؤ صحابہ ذرا مدینہ دی سیر کر کے آئیے
مدینہ تو باہر آ کے نبی پاک نے مشرق وال چہرہ انور کیتا تے اپنے سینے دے کپڑا ہٹا کے نا تے لمبے لمبے سانس لے صحابہ ویکھدے رہے اگلے دن پھر انج ہویا اگلے دن پھر انج ہویا تیسرے دن حضرت عمر فاروق نے پوچھا یا رسول اللہ ادھر کیے میرے آقا نے فرمایا انی لاجد نفس الرحمن من قبل الیمن فرمایا ادھر مشرق چی یمن دا شہر ہے تے یمن دے شہر چے ایک محمد دا دیوانہ وسد ہے اتھے آ کے کھلواں تے مینوں رحمان دی خوشبو آندی سادہ پنجابی تا ترجمہ کران تے فرمایا اتھے آ کے کھلواں تے عاشقاں والو ٹھنڈیاں ہواواں آندیاں نے اسے واسطے علامہ اقبال نے فرمایا سی میرے عرب کو آئی ٹھنڈی ہوا جہاں سے میرا وطن وہی ہے میرا وطن وہی ہے اے جڑا پاکستان ہے نا یہ مدینہ تو مشرق والی جانب ہے علامہ اقبال فرماتے ہیں جدرو حضور نو عاشقاں والوں ٹھنڈیاں ہواواں گئیاں سن نا میرا وطن ہوئی ہے آئی پاکستان ہے جدرو حضور نو عاشقاں والوں ٹھنڈیاں ہواواں گئیاں کون اندے بالی کو پوچھیا یا رسول اللہ پتر تے اساں قربان کر چھڑے تے او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے مدینے بہ کے پیار کری جا رہے ہو عرض کیتی کون ہے سونیا کون اندے بالی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں نے او دے دن روزے چ گزر دینے اونٹ چار دیار دی سنت ادا ہو جائے عرض کیتی کملی والیا ہور نشانی کی ہے فرمایا صحابہ او دے جسم تے برس دی بیماری آ گئی انہیں عرض کیتی یا اللہ میں شفا دے دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے عرض کیتی کملی والیا ہور نشانی کی ہے فرمایا صحابہ جد لوگ روندے نے او حسدہ ہوئے جد لوگ حسدے نے او روندہ ہوئے عرض کیتی کملی والیا ہور نشانی کی ہے فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چن جاندہ کوئی نہیں آسمان دیاں گلیاں چ فرشتے گلائیوں دیاں کر دینے عرض کیتی کملی والیا ایڈا عاشق مدینے کیوں نہیں آؤں میرے آقا نے فرمایا دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لکے ماں دیاں خدمتہ پیا کر دائے عرض کیتی سونے او دا نام کی ہے فرمایا او دا نام خواجہ اویس کرنی ہے عرض کیتی کملی والیا تسی کدے یمن نہیں گئے او کدے مدینے نہیں آیا ایک ایک نشانی گن کے کہ میں دس دے ہوں فرمایا صحابہ آنے والی امت نو دسنا جانا ہو اے نہ سمجھے آج نبی نو ساڑھا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات دی کسے نو کرج بہ جاؤ مدینے خبر ہو جاندی ہے ادھر میرے آقا دا ذکر چھیڑ کے بیٹھے نہیں ادھر شام ویلے چادرت ویسے کرنی شام نہیں اونٹ چار کے گھرے آندے نے اپنی ماں دے قدم چم کے کہندے نے اماں اجازت دے میں مدینے نبی ہوئے خواہوں اماں نے رود کہنا ہوئے پترہ نہ جاویں دے میں تیری ماں مر جاواگی میں نو سنبھالن والا بھی کوئی نہیں ایسا ماں دا فرما بردار رودی چپ کر جانا ہے ایک دن اونٹ چار کیا ہے قدم چم کے روئی جا رہے عرض کیتی اماں اج مدینے لگیا گلے جا پھٹ جائے گا اماں سنے ابو بکر ہر بلے یار دی دید کر دینے عمر ہر بلے یار دیا گلنا سن دینے عثمان تے علی ہر بلے یار دے کول بین دینے عرض کیتی اماں اجازت دے دے نبی بے خواہوں آگے تینوں بھی دسا گا سارا جگ بناؤنا والے نے اپنا یار کنہ کو سونا بنایا ہے اماں نے فرمایا رو نہ جاؤ نبی بے خیاؤ خواجہ ویسے کرنی اٹھ کے دوڑ پہ اماں کہنے لگی وے ذرا ٹھہر جاؤ میں نبی نے سنے آئے چار پیر مدینے جاندیاں لگ دینے چار پیروں دیاں لگ دینے دے اٹھا پیروں دا بیلا دینی ہو دوڑ دا جامی دوڑ دا یامی یہ نبی مل پہ دے بے خیامی ناؤ ملے تے اڑی کی ناؤ دے دیاں رکھی پچھے ماں پہ اڑی کا کر دیا نوجوانوں نے ٹھنڈے پانی دا گڑا پریا ماں دے سرانے رکھے آؤ انہیں کھانا بنا کے ماں دے سرانے رکھے آؤ ٹوڑن لگے ماں دے قدم چھم کے روئی جا رہے عرض کیتی اماں دعا کری کملی والا گھر میں لے جاوے ادھر خواجہ ویسے کرنی یمن تو دوڑ پہ ادھر مدینے امایا جا فرما دیا نبی کریم حجرے چو نکل گئے دروازے چ جا کے مڑ کے فرمایا یا
عائشہ میں ذرا باہر چلے آؤں میرا ایک مہمان آوے گا او آوے انہوں جان نہ دیویں او میں نو بیکھنے آ رہا ہے میں بھی انہوں بیکھنا ہے اما عائشہ فرما دیا نے کملی والے باہر چلے گئے ادھر خواجہ ویسے کرنی دوڑ دے مدینے والے آ رہے دوڑ دوڑ کے پیروں وچ چھالے پہ گئے اونٹ دی کھلدا لباس پھٹ گیا والاں وچ دھوڑ پہ گئی نالے مدینے والے دوڑ دی آ رہے نالے ارداں کر دے آ رہے کملی والیا تیرا ویس پہ آوندا ٹوڑے ٹوڑے نبی پاک دے حجرے دے باہر آئے بڑے ادب دے نال دروازہ کھڑکایا اما عائشہ فرما دیا کون ہے عرض کر دینے اما جی کچھ ہوا تے دساں کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا اما عائشہ فرما دیا میں کتھوں آیا ہے عرض کی دی اما جی یمن چو نبی دا ویس آیا ہے ذرا نبی کریم نہ بھیجیا جے میں دید کرنے آیا اما عائشہ فرما دیا بے آؤں والی آؤ بے نبی کریم تے گھر کوئی نہیں خواجہ ویس دڑاؤں مار کے رونے لگ پہ عرض کی دی اللہ ساری زندگی اٹھی کان کر درے جامع گمہ ہی بیخ کے آواں گا آج میری حاضری کیوں نہیں قبولے ہوئی اما عائشہ فرما دیا رونا مسجد نبی جب آ جاؤ تے تھوڑی دیر اٹھیک لے نبی آ جاندے نہیں عرض کی تھی اما جی اٹھیکا کی میں نہ بیلائی کوئی نہیں پیچھے ماں پہ اٹھیکا کر دیئے رو کے کہن لگے اما جی کملی والے تے نہیں ملے ذرا پردے چے ہو جاؤ میں جاندی وریو بیڑائی بیخ جاؤں جتھے میرا مہی وسدا ہے اما عائشہ فرما دیا میں پردے چے ہو گئی اندر ہی کبھی کھریاں والا آیا ہوں او دے بالا وچ دوڑے پیراں وچ چھالے نالے روندا نالے نکیاں چیزاں چھمدا ہے فرما دیا دی حالت بے کہ میں بھی رون لگ پئی اور روندا باہر نکلی آؤ دروازے چ جا کے انہیں مڑ کے بیکھے آؤ کہن لگا کملی والی آؤ بڑی دور تیرا دیوانہ وس دئی ملنے آیا سٹر چلے آؤ کچھ نہیں منگدا کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑا آوے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری گنتی کر لیا جائیں فرما دیا روندا ہی باہر نکل گیا تھوڑی دیر گزری کملی والے خیمے چے آ گئے بے کے فرمایا عائشہ کون آیا سی اما عائشہ رو کے عرض کی تھی کملی والے تیرا کوئی ویسے آیا سی تیرے آقا نے فرمایا عائشہ کی میدا سی عرض کی تھی کملی والے پیراں وچ چھالے نہیں والا وچ دھوڑے اونٹ دی کھلدا پھٹیا لباس ہے عرض کی تھی کملی والے کو درویش لگدا دور ہی آیا ہے میرے آقا نے فرمایا عائشہ او کی میدا سی عرض کی تھی کوئی درویش کملی والے آؤ نبی کریم نے رو کے فرمایا بایا نہ والی آؤ آپ ٹر گیا ہے خوشبو محمد بیڑے ہی چھڑ گیا ہے میرے آقا نے فرمایا صحابہ آؤ کوئی دوڑو میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ دوڑ دینے مگر خواجہ ویسے کرنی مدینہ دی جو نکل گئے لوگوں یا جے شام نہ پئی اویس گھر پہنچ گئے نبی نیمان نے دروازہ کھلنے دی آواز سنی اما کہن لگی اویس ہم نبی نو ملے آیا اویس دیاں چیخ نکل گئی اما دے قدم پھڑ کے کہن لگے اما لگ دے رو دیاں ہی مر جانا ہے اپنا کہن لگی بے رونا کیوں ہے عرض کی تھی اما کملی والے گھر نہیں ملے ماں کہن دیئے بے تھوڑی دیر اڑی کے لینو سی عرض کی تھی اما اڑی کیا نہیں کدرے ماں دبے ادب نہ ہو جاما اما قدمہ دو پڑھ کے سینے لا لے آؤ اما کہن لگی رو نہ ہو یہ دو ماں دائے ڈاؤ فرما بردار ہیں چپ کر ماں دعا دیں دیئے جو ویس ماں دی خدمتی کری جاؤ دیتے نو ماں دیاں دعا مانے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے گا انہوں نے اکھے جاوے ویس پترہ جگ تیرا بجدیاں گلاں کر دائی نبی تیریاں گلاں کرے گا میں آخر تے دعا گو ہاں اللہ تعالیٰ انہا پاک بعض ماما
انہاں پاک باپ دا صدقہ اللہ بھائی محمد عارف صاحب دے والدین دے درجات بلند فرمائے، جنہ دے ماں پہ زندہ نے اللہ انہاں دوں صحت و عافیت والی زندگی تے اولاد نو خدمت تے ادب دی توفیق عطا فرمائے، جنہ دے ٹر گئے اللہ انہاں دی قبراں نو منور فرمائے، آمین۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔